کافی دیر گزر گئی ہے، گرمی بھی ڈاڈی آئی، نبی دا غلام سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کھڑے ہوئے، اے مائیے میری مدینے دے اندر کوئی نہیں سندا، نہ کوئی جوان سنے، نہ کوئی عورت سنے، نہ کوئی مدینے دا بال سنے، ایک کریم آقا کائنات والی صلی اللہ علیہ وسلم اتنی دیر ہو گئی ہے، صحابہ دی گفتگو سنتے پہلے تیرے تے میرے آقا نے دیکھا ہے، میرا غلام عمر جلال دے اندر آندا پیا ہے، سرکار نیچے جی نے تیرے تے میرے آقا نے ارشاد فرمایا، ہاں لجپال نے فرمایا، جہدے متعلق میرے رب ذوالجلال نے فرمایا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا